الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك سيدي يا إمام الأنبياء والمرسلين وسلم عليك يا سيدي يا رسول اللہ۔ عزیزان گرامی، اللہ پاک دے پاک فضل و کرم دے نال اج اسی سب نو رمضان المبارک دا 15واں روزہ اور 16ویں تراویح ادا کرن دا اللہ کی ذات نے موقع عطا فرمایا۔ دعا ہے اللہ تعالیٰ رمضان المبارک دے روزے اور رات دا قیام اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے، آمین۔ عنوان چلتا سی پیاز زکوٰۃ دے متعلق، اور دوسرا حصہ زکوٰۃ دے بارے جو آیت طیبہ تلاوت کیتی ہے سورہ آل عمران دی 180 نمبر آیت مبارکہ ہے۔ اللہ کریم نے فرمایا وہ جو بخل کردے ہیں انہاں چیزاں دے اندر جو اللہ نے انہاں نو اپنے فضل دے نال عطا کیتیاں نے، ہرگز وہ اپنے واسطے اچھا نہ سمجھن بلکہ انہاں واسطے برا ہے، تو ان قریب جس دے اندر وہ بخل کردے نے قیامت دے دن انہاں دے گلے دا توق ہوے گا۔ اللہ فرما رہا ہے کہ جو لوگ بخل کردے نے انہاں چیزاں دے اندر جہڑیاں چیزاں انہاں نو اللہ نے عطا کیتیاں نے، ٹھیک ہے جی، اور وہ بخل دی وجہ نال اس چیز نو اچھا نہ جانن نہ سمجھن بلکہ انہاں واسطے یہ برا ہے۔ ان قریب جس چیز دے بارے یہ بخل کردے نے ایک قیامت دے دن انہاں دے گلے دے اندر توق پوا دیتا جائے گا کہ ہن اینوں چکی پھرو جس چیز دے وچ بخل کردے سو۔ اور دوسرے مقام اتے فرمایا والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون۔ سورہ توبہ دی آیت مبارکہ 34-35 نمبر آیت۔ اللہ کریم دی ذات نے فرمایا وہ جو جوڑ کے رکھ دے نے سونا اور چاندی، جو جوڑ کے رکھ دے نے سونا اور چاندی انہوں اللہ دے راہ وچ خرچ نہیں کردے، اور انہوں نے خوشخبری سنا دو دردناک عذاب دی جس دن تپایا جائے گا جہنم دی اگ دے اندر، پھر انہوں دے نال داغ دتا جائے گا انہاں لوگاں دیاں پیشانیاں اور کروٹاں اور کمراں پیٹھا۔ فرمایا یہ ہیں جو تسی اپنے واسطے جوڑ کے رکھیا سی ہن چکھو او دا مزہ اس جوڑنے دا۔ اللہ کریم فرما رہا ہے کہ جو لوگ سونا اور چاندی جوڑ کے رکھ دے ہیں پھر انہوں اللہ تعالیٰ دے راہ تے خرچ نہیں کردے، انہاں لوگاں نو دردناک عذاب دی خوشخبری سناؤ فبشرہم بعذاب علیم، انہاں نو دردناک عذاب دی خوشخبری سناؤ، اور جس چیز نو جوڑ کے رکھ دینے کل قیامت والے دن اینو دوزخ دی آگ دے وچ تپایا جائے گا۔ مطلب بات ہو رہی ہے سونے چاندی دی، سونا چاندی تپایا جائے گا دن قیامت دے، تو اللہ فرماندے پھر انہاں دیاں داغ دتا جائے گا انہاں دیاں پیشانیاں نو، وہ تپا کے گرم کر کے پیشانیاں دے اتنے لگایا جائے گا، اور پھر انہاں دیاں کروٹاں اور پیٹھاں دے اتنے، تو اللہ فرمایا کہ ہن چکھو انہاں نو جوڑن دا مزہ جنہاں نو جوڑ کے رکھتے رہے ہو۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ رسول خدا صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا جو سونے یا چاندی دی شرعی نصاب دا مالک ہوئے اور او دا حق یعنی زکوٰۃ ادا نہ کرے تو قیامت دے دن او دے واسطے او سونا اور چاندی سیل بنا دیتی جائے گی، اور پھر انہوں اگ دے اندر تپایا جائے گا، پھر انہوں آدھے سیلوں دے نال اس بندے دی پیشانی اور پیٹھ نو داغدار کیتا جائے گا۔ ٹھیک ہے نا، جس طرح دیکھ دیو نا کہ ایک کباب بنا رہے ہوندے نے او دے وچ سیخاں پاندے نے، ٹھیک ہے نا، اسی طرح انہوں نے تپایا جائے گا اس بندے واسطے جنہوں نے سونا چاندی دا حق انہاں ادا نہیں کیتا، مطلب زکوٰۃ نہیں دیتی۔ فرمایا جدوں وہ ٹھنڈی ہون لگے گی نا جنہوں تپایا گیا
جدو ٹھنڈی ہون لگے گی انہوں پھر دوزخ دی اگ دے نال تپایا جائے گا دوبارہ، ٹھیک ہے، اور ہمیشہ فرمائے اسی طرح او دے نال ہوندا رہے گا۔ یہ مسلم شریف اور مشکات شریف دے اندر یہ حدیث مبارکہ ہے۔ اور دوسرے مقام پر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا جس شخص نو اللہ تعالیٰ نے مال عطا کیتا ہے، کیا فرمایا اس نے اپنے مال دی زکوٰۃ ادا نہیں کی تھی تو او دے اس مال نو قیامت دے دن گنجے سپ دی شکل دے اندر تبدیل کر دیتا جائے گا۔ جتنی مال نے جمع کیتا ہے او دی زکوٰۃ نہیں دیتی، کل قیامت میں یہی مال سپ دی شکل اختیار کر دے گا۔ جب سپ دی شکل اختیار کرے گا فرمایا کہ جہدے سر دے اوتے دو جتیاں ہون گیاں اور وہ سپ یہ گلے دے اندر توک بنا کے دے پوا دیتا جائے گا، اور وہ سپ یہ گلے دے اندر توک بنیا ہوئے گا۔ فرمایا پھر یہ سپ وہ دیاں بادشاہ نو پکڑے گا، ٹھیک ہے نا، پکڑے گا، پکڑتے اور کہے گا کہ میں او تیرا مال ہاں، میں تیرا او خزانہ۔ حضور نے حضرت ابو ہریرہ فرماتے ہیں پھر آقا کریم علیہ السلام نے یہ بعد اپنا چوتھے سپارے دے 9ویں رکوع دی آیت کریمہ تلاوت فرمائی ولا یحسبن الذین، آقا کریم نے تلاوت فرمائی اور فرمایا جو لوگ بخل کردے ہیں او دے اندر جو اللہ تعالیٰ نے انہوں نے اپنے فضل دے نال عطا کیتا ہے۔ دیکھو کائنات دے اندر کوئی بھی چیز ہے بندے نو ملتی ہے تو وہ اللہ تعالیٰ دے فضل و کرم نال ملتی ہے۔ جب تک وہ دا فضل نہ ہوئے بندے نو کوئی نعمت مل نہیں سکتی، جب تک وہ دی رحمت نہ ہوئے ان کوئی چیز میسر نہیں ہو سکتی۔ تو فرمایا انجام کار ہرگز انہاں دا اپنے واسطے اچھا نہ سمجھو، جڑے لوگ زکوٰۃ اپنے مال دی ادا نہیں کرتے انہاں دا انجام ہے نا جڑا وہ ہرگز اچھا نہ سمجھو کہ انہاں دی عاقبت اچھی ہوے گی، انہاں دا انجام اچھا ہوئے گا۔ فرمایا بلکہ انہاں واسطے یہ برا ہے، ان قریب وہ مال جس دے اندر یہ بخل کردے نے قیامت دے دن انہاں دے گلے دے اندر توک پوا دیتا جائے گا، مال دا توک بنا کے پوا دیتا جائے گا۔ لو چودھری صاحب، نواز صاحب، حضرت صاحب انہوں اٹھاؤ، یہ زکوٰۃ نہیں ادا کیتی، ہن اینوں اٹھاؤ، اپنا وزن بوجھ اٹھاؤ۔ جی یہ روایت جڑی بخاری دے اندر ہے۔ اور آخری بات سماعت فرماؤ، حضرت ابو ہریرہ راوی نے آپ فرماتے ہیں کہ رسول کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ تواڈے خزانے قیامت دے دن ایک گنجے سپ دی شکل بن جان گے اور او دے مالک او دے تو نسن دی کوشش کریں گے، جنہاں دا خزانہ ہے جدو یہ سامنے اپنا خزانہ سپ بنے گا یہ نسن دی فرمایا کوشش کریں گے اور یہ سپ انہاں نو ڈھونڈدا پھرے گا، لبے گا یہ کتھے وے، فرمایا کہ تاکہ انہاں نو پا لوے گا، جدو پاوے گا نا پھر انہاں نو انہاں دیاں انگلیاں جڑا انہاں نو لقمہ بنا لے گا، جی لقمہ بنا کے کھائے گا۔ وہ سپ جنہوں دنیا دے اوتے جوڑ جوڑ کے رکھے ہے، مرن تو بعد وہ سپ بن جائے گا، جب سپ بنے گا وہ پھر لقمے بنا کے وہ کھائے گا۔ اور پھر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر دو عورتاں آئیاں، ٹھیک ہے جی، جدو آپ دی خدمت دے اندر دو عورتاں آئیاں انہاں ہاتھاں دے اندر سونے دے کنگن پائے ہوئے سن، سونے دے۔ آقا کریم نبی پاک علیہ السلام نے دیکھ کے فرمایا کیا انہاں دی زکوٰۃ ادا کر دیاں ہو جڑے سونے دے کنگن پہن ہیں؟ انہاں جواب دے اندر عرض کیتی آقا یا رسول اللہ اسی ایدی زکوٰۃ ادا نہیں کر دیاں۔ تو آقا کریم نے فرمایا کیا اس بات نو پسند کر دیاں کہ اللہ تعالیٰ تسی لوگاں نو اگ دے او کنگن پہنا ہے، اگ دے کنگن پہنا دے، تسی یہ پسند کر دیو کہ اللہ تعالیٰ اگ دے کنگن پہنا ہے؟ انہاں عرض کی آقا یا رسول اللہ اسی ہرگز پسند نہیں کر دیا۔ تو فرمایا پھر انہاں دی زکوٰۃ ادا کریا کرو، انہاں دی زکوٰۃ ادا کریا کرو۔ اور فرمایا نبی پاک علیہ السلام نے کہ زکوٰۃ کسے مال دی نہ ملے گی مگر انہوں ہلاک کر دے گی۔ زکوٰۃ جڑی اگر نہیں ادا کرتا یہی زکوٰۃ اس بندے نو ہلاک کر دے گی۔ جدو یہ ہلاک کرے گی وہ مال جڑا دنیا تو جوڑتا رہا ہے، دنیا تو جاندی واری وہی مال جڑا وہ عذاب دا سبب بن گیا ہے جی، ذلت رسوائی دا سبب بن گیا۔ وہ دے نالوں چنگا نہیں کہ اللہ تعالیٰ دے توفیق عطا فرمائے بندہ اپنے مال دی زکوٰۃ ادا کرے۔ حضور نبی پاک نے فرمایا جو قوم زکوٰۃ نہیں دیندی اللہ تعالیٰ انہوں نے قحط دے اندر مبتلا فرما دیں دے، وہ قحط دے اندر رہن گے۔ دعا ہے اللہ تعالیٰ اسی سب نو اپنے مال دی زکوٰۃ ادا کرن دی توفیق نصیب فرمائے۔